ارشاد ربانی رب العالمین نے فرمایا یا ایھوالذین آمنوا اتقوا اللہ، فرمایا اے ایمان والے ہو میرے کولوں ڈریا جے، تقوی پرہیزگاری اختیار کریا جے، یعنی کی مطلب ہے پتہ لگدا ہے رب سونا ایمان والیاں نوں ڈرا رہا ہے، تے رب نے نہیں فرمایا یا ایھا الانسان، اے انسانوں ڈریا جے، رب فرمایا آمنو، اے ایمان والیو میرے کولوں ڈریا جے، تقوی پرہیزگاری اختیار کریا جے، مولا من لیا ہے تیرے نبیاں نو، تیریاں کتاباں نو، آخرت دے دیار نو من لیا ہے۔ کیا گل مک گئی، لیکن رب فرمایا نا نا گل مکی نہیں، اتقوا اللہ، تقوی اختیار کریا جے، میرے کولوں ڈریا جے، میرے کولوں ڈریا جے، پتہ لگدا ہے رب سونا ایمان والیاں نوں ڈرا رہا ہے، تے ایمان والیاں دا بھی حق بندا ہے رب کولوں ڈردے رہن، رب کولوں ڈردے رہن، او دا خوف کردے رہن، تقوی پرہیزگاری اختیار کردے رہن۔ اج ویکھ تے صحیح سونیاں، اج تیرا میرا حال کی بنیا پیا ہے، اج اسی چھڑی نماز تے آکڑ پئے ہاں، خالی مسلمان دے ناں تے آکڑ پئے ہاں، چھڑے کلمے تے آکڑ پئے ہاں، اج سانوں مصیبت پہ گئی ہے، اوئے تو میں کیڑے باغ دی مولی ہاں، ایتھے تے پیر باؤ ورگے وی ہتھ بن کے کہہ گئے نے نا میں سیر اوئے نا پاش ڈاکی، پہلو میں گل سنو نا بعد اچ کلام پڑھاں گا، بعد اچ کلام سناواں گا، سمجھ چھیتی لگ جائے گی۔ ادھر میرے ال توجہ کرے آج آقا نامدار مدنی تاجدار صاحب الاولیاء صلی اللہ تعالی علیہ وسلم دا کلمہ پڑھن والے ہو، اس دھرتی تے رہ کے رسول دی غلامی دا دعویٰ کرن والے ہو، میرے سنی گئی اور نوجوانوں، حضرت سخی سلطان باؤ سرکار نکی جی عمرے شور کوٹ دے علاقے دے اندر رہن والے نے، بیمار ہو گئے، بیمار ہو گئے، آپ دے والد حضرت بازید محمد سرکار نے اپنے خادم نو، اپنے غلام نو بھیجیا ہے، جا طبیب نو سد کے لے آ، خادم جاندا ہے طبیب نو جا کے کہندا ہے او طبیباں بازید محمد دا پتر بیمار ہے، چل کے اوندا علاج کر دے۔ طبیب کہندا ہے بازید محمد دا کیڑا پتر بیمار ہے، خادم کہندا ہے بازید محمد دا پتر باہو بیمار ہے، طبیب کہندا ہے میں باہوں نوں ویکھن واسطے نہیں جانا، میں باہوں نوں ویکھن واسطے نہیں جانا، خادم کہندا ہے کیوں نہیں جانا، طبیب کہندا ہے میں سنیا ہے جیڑا باہوں نوں ویکھ لیندا ہے اودے نبی دا کلمہ پڑھن لگ پیندا ہے، جیڑا باہوں نوں ویکھ لیندا ہے اودے نبی دا کلمہ پڑھن لگ پیندا ہے، میں تاں نہیں جانا۔ خادم کہندا ہے مڑ علاج کیویں کرے گا، طبیب کہندا ہے جا ایک برتن دے اندر حضرت پیر باہو دا پیشاب لے آ، میں پیشاب نوں نظر مار کے دس دیاں گا باہو نوں کیڑی بیماری ہے۔ خادم جاندا ہے ایک برتن دے اندر حضرت پیر باہو سرکار دا پیشاب لے کے آوندا ہے، ایویں طبیب دے کے کردا ہے، طبیب دی نظر پئی زبان تے جاری ہو گیا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ، اچھی اچھی پڑھن لگ پیا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ ویکھتے صحیح سجنا رب دا کڈا بڑا ولی ہے تے کی کہندا ہے مولا نا
نام سیرے اوے نا پاش ڈاکی نا پوری سرساہی ہو نا میں تولا